قال عليكم السلام. میں نے کلو کوئی نسخہ پوچھنا تھا منٹ مار لا تا پورا بیوٹیشن ہویا پیا. ہاں جی مثلا اگر منہ تے تارا نکلیا تو اتھو 17 نمبر تک ریگ مار لا کے منہ دے اوتے مار. نہیں کوئی ہور مثلا کوئی ہور مسئلہ. ہاں جی کوئی ہور مسئلہ. تو ایتا کڑ کا منجی تے پاویں دا چھوڑا پی مسئلہ تے سن لو. مسئلہ تے میں بعد وچ سن لاں گا. تو پہلے لاج تو سن لا. پڑھ لے مسئلہ سنے گا تے لاج دسے گا. مسئلہ یہ ہے کہ بادام کھا او تو لے یار پہلے گل تو سن لے میری. میں گل میں پاس سنوں گا تو پہلے جا پنسار کو 21 چکنوں لے کے آگے ان کے. اچھا انہاں دا کی کرنا جی؟ میں انہاں 21 چکنواں دی روشنی اکٹھی کر کے تینوں ایک زیرو دا بلب مفت چ تیار کر کے دیاں گا. او میرا مسئلہ تے اودے لئی پیاز کھایا کر بیٹھا. کیدے لئی پیاز کھایا کر دا؟ جڑا تو مینوں مسئلہ دسے میں تروں دے وچ مسئلہ دسے. ہن تو مینوں مسئلہ دسے گا تے میں تروں کو اس مسئلے دا حل دسوں گا. چل ہن مینوں من دس دے تینوں کی مسئلہ وا کا دس کی ہوا. نہیں بھائی تو پہلے مینوں اپنے علاج دس لا. میں تروں بیماری باج دا.